ना हरम की जरूरत ना दहर की जरूरत ना हरम से वास्ता है मैंने जिस सनम को पूजा वही मेरा खुदा है मैंने जिस सनम को सनम को पूजा वही मेरा खुदा है حرم سے واسطہ ہے میں نے جس سنم کو پوجا وہی میرا خدا ہے میرا دل بھی لا پتا ہے ایمان بھی لا پتا ہے میرا دل بھی لا پتا ہے ایمان بھی لا پتا ہے میری کون سی ہے منزل میرا یار جانتا ہے میری کون سی ہے منزل میری کون سی ہے میرا یار جانتا ہے یہ لنگر پتہ کیوں چل رہے ہیں دس لاکھ بندہ پندرہ لاکھ بندہ بیس لاکھ بندہ لنگر کیوں کھا جاتا ہے یہ پیچھے راز کی ہے بہت خاص گل پیش کر رہے ہیں اور سائیں دی رحمت بخشش ہے ایک فقیر دس دن بکھا رہندا ہے گیارہویں دن ادھی روٹی مل جاندی ہے پھر بیس دن بکھا رہندا ہے پھر ادھی چوندی مل جاندی ہے کدے برکی مل جاندی ہے ایک دن اللہ پاک کے دعا کیتی رب جی کیوں ترسا ترسا کے دے رہے ہیں کیوں ترسا ترسا کے دے رہے ہیں این کھان والا تو جنی میرے مقدرہ چا مینوں ایکو وار دے دے میں رج کے کھاتے لواں رب جی کہنے لگے آواز آئی فقیر دی دعا منظور ہوئی کہ تیری قسمت دے وچ جڑیاں نے نا کل ملا کے سو روٹیاں کل ملا کے سو روٹی ہے کٹھی کھانی کٹھی کھا لے رک رک کے لینی رک رک کے لے لا رزق تیرا ہی نہیں ہے رب جی کٹھی دے دیو کوئی گل نہیں میں زندگی چ رج کے کھا لوں رب نے سو روٹی والا بندہ بھیج دیتا ہے کہ جاؤ فقیر نو سو روٹی دے کے سو روٹی آ گئی سامنے ہوں کی دیکھ رہا ہے بندہ کنا بھی بھکا ہوئے دس دن دا بھی دن دا مہینے دا دو مہینے دا سال دا بھی بھکا ہوئے تے جنی اودی بھکا ہے دو روٹیاں تین روٹیاں چار روٹیاں تو زیادہ نہیں کھا سکتا کنیاں کھا لیں اور سو روٹی سی اودے زیادہ تو زیادہ دس روٹیاں کھا لی ہیں پچھے بچ گئی نبے ہوں سوچتا ہے دس روٹیاں شام نو کھا لیں گے پر ان روٹیاں نے کل تک نہیں پہنچنا روٹیاں نے خراب ہو جانا سک جانا نہ میرے کم دیاں رہنیاں نہ کسی ہور دے کم دیاں رہنیاں اے دے وچوں چنگا تے پھر رہی ہے تو دس روٹیاں کھا لیاں نبے بچ گئیاں نبے روٹیاں لوکاں چ ونڈ دے
ضرورتمند لوکاں چ ونڈ دے 90 روٹیاں او 90 روٹیاں ونڈ دتیاں غریباں دے وچ ضرورتمند لوکاں چ 90 روٹیاں ونڈ دتیاں اور انہاں روٹیاں دے بارے اللہ پاک نے قران دے وچ وعدہ کیتا ہے کہ دے دنیا 70 آخرت جنہ دان کرے گا 10 گنا ایتھے دوں گا 70 گنا آخر دے وچ دوں گا رب کدا مکرے 90 روٹیاں ونڈیاں تے 10 گنا دا وعدہ کیتا ہے سی 10 گنا ایتھے 900 روٹیاں آ گئیاں 900 روٹیاں چ 10 کھادیاں پھر باقی دیاں ونڈ دتیاں پھر 10 دے نال گنا کر کے پھر آ گئیاں کوئی ادھروں آ گیا کوئی ادھروں آ گیا اوئے اوتھے فقیر دا لنگر چلدا ہے اوتھے فقیر دا لنگر چلدا ہے لنگر چل پیا لنگر آپ برتاؤندا ہے اپنے ہتھاں نال برتاؤندا ہے رب جی کہن لگے او جبریل جا دیکھ کے تاں ایدے وچ کتے ہنکار تے نہیں آ گیا ایدے لنگر چلن لگے کتے ہنکار تے نہیں آ گیا جبریل آیا انسان دا روپ لے کے لنگر کھان والیاں دے وچ بیٹھ گیا لنگر کھان والیاں دے وچ بیٹھ کے جدو لنگر برتاؤندا جا رہا برتاؤندا جا رہا اس شخص نے نیوی پائی ہوئی اس فقیر نے نیوی پائی ہوئی اکھ چک کے ویکھدا ہی نہیں کسے نوں اکھ چک کے کسے نوں ویکھدا ہی نہیں ہن جبریل فرشتہ اٹھدا ہے ایک سوال کردا ہے کی کہندا ہے او فرشتہ سوال کردا ہے کہندا ہے دوستا تو لنگر لائی بیٹھا ہے پر تو نیمی کیوں پا کے رکھدا ہے تو نیمی کیوں پا کے رکھدا ہے اکھ چ اکھ پا کے کیوں نہیں ویکھدا اکھ چ اکھ پا کے کیوں نہیں ملاؤدا فرشتہ کہندا ہے دیتا ہے لیتا نہیں خود نہیں ہے کسی تو لیندا تے نہیں دیتا ہے لیتا نہیں تیرے کس بد نیمے نین دیتا ہے لیتا نہیں تیرے کس بد نیمے نین اگوں بندہ کہندا دینے والا کوئی اور ہے ਐਵੇਂ ਤੈਨੂੰ ਭਰਮ ਪਿਆ ਕੋਈ ਹੋਰ ਹੀ ਚੁਆਰੇ ਵਿੱਚ ਬੋਲੇ ਹਾਂ ਤੂੰ ਦੇਤਾ ਹੈ ਲੇਤਾ ਨਹੀਂ ਤੇਰੇ ਕਿਸ ਵਿਦ ਨੀ ਮੈਂ ਉਹ ਕਹਿੰਦਾ ਦੇਣੇ ਵਾਲਾ ਕੋਈ ਔਰ ਹੈ ਮੇਰੇ ਇਸ ਵਿਦ ਨੀ ਮੈਂ ਇਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਭਰਮ ਪੈ ਗਿਆ ਇਹ ਵੰਡਦਾ ਇਹ ਨਹੀਂ ਵੰਡਦਾ ਹੱਥ ਇਹਦਾ ਹੈ ਤੇ ਵੰਡਣ ਵਾਲਾ ਕੋਈ ਹੋਰ ਅੱਜ میرے سائیں دا صدقہ دیکھن نوں تے کوئی ہور سٹ رہا پر دین والا کوئی ہور ہے دین والا کوئی ہور ہے دین والا کون ہے مراد شاہ دے مرید فیض پائی جاندے نے شادا صدقہ لٹائی جاندے نے
ਕਿੰਨਾ ਕਿੰਨਾ ਨੂੰ ਫੈਜ਼ ਮਿਲਿਆ ਹਾਂ ਮੁਰਾਦ ਸ਼ਾਹ ਦੇ ਮੁਰੀਦ ਫੈਜ਼ ਪਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਲਾਡੀ ਸ਼ਾਹ ਦਾ ਸਦਕਾ ਲੁਟਾਈ ਜਾਂਦੇ ਨੇ ਛੜਿਆ ਮੇਰੇ ਸਾਈਂ ਦੇ ਦੀਵਾਨੇ ਦੱਸੋ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਆ